مصدر فقايا کر کے قصیدہ ختم مددار چھٹے ذاکر مجمع تیری اچھی طرح سمجھ رہے ہیں میں کو پتہ میں خطبہ پڑھنا دینا زمین پر اللہ بنا اگلی دفعہ پڑھ چھوڑا سا پروگرام ہوئے اجازت ہوئے قصیدہ ایک کل ہی میرے دوست لکھے میرا دل بھی آج میں تم شروع کرنے والی تو سچ اچھا سنا تھا دی گو کا پڑھنا رہا سا مگر نہیں قصیدے کوئی تھے تھوڑے کو چھوڑی نہ سا اجازت ہوئے پروگرام ہوئے میدان خون فلانا دا ممبر سوالک حاجیاں دا مجمع حسنین دے نانے حسنین دے باپے دا ہاتھ پکڑا سوالک حاجیاں کو دکھا کے اللہ دے نبی کلا دے من کن تو مولا ہو فہذا علی جن مولا یا نجا نمائے مولا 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 اس سوستا میں نبیلا علی مولا علی مولا جیلا حسنین دے نانے اللہ دی مرضی دے بغیر نمبولن والے نبی نے اپنے بھرا دا بازو پکڑ کے سوالا کہا جی نا جی گلا کیتی ہے اجازت ہوے تو وہ گلا قصیدے دے نام نال سنا دے واں دے نام سارا دا پروگرام ہے صحیح اے آکھے نبیاں دا سلطان ہے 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 آکھے نبیاں دا سلطان اللہ دی مرضی دے بغیر نبی اور نبی کلا دے سرور دا جانی ہے خالق دا کامل ولی سرور دا جانی ہے خالق دا کامل ولی سرور دا جانی ہے خالق دا کامل ولی جیدا میں مولا ہاں مولا علی اللہ مشہور ہے
شهادة علي أكبر دكتور سيدنا.